اللہ ذل جلال فرماندے نے ہر انسان الزمنا طائرہ فی عنقہ او دا نام اعمال قیامت دے دن اسی او دے گلے وچ لٹکا دیاں گے او دیاں ساریاں زندگی دیاں کتاباں اسی او دے گلے دے اندر لٹکا دیاں گے وَنُخْرِجُ لَهُ يَوْمَ الْقِيَامَةِ كِتَابًا يَلْقَاهُ مَنْشُورًا۔ اے جو زندگی دے اندر کردہ رہا آج سارا اے دے سامنے کھلار دیتا گیا، اے دے سامنے پھیلا دیتا گیا، جو زندگی چ کردہ رہا اور تو سمجھنا کہ مینو پوچھن والا کوئی نہیں تے میری زندگی دا نوٹس لین والا کوئی نہیں۔ اللہ ذل جلال فرماندے نے کرامن کاتبین، او غافلہ کرامن کاتبین یعلمون ما تفعلون ان الابرار لفی نعیم۔ ایک تیرے سجے بیٹھا تے ایک تیرے کھبے بیٹھا، تیری زندگی دا ایک ایک سا نقل کردہ جا رہا ہے۔ ایک بندہ آندہ ہے میں پڑھ کے نہ اے ایتا تے پریشان ہو گیا، حیران ہو گیا کہ زندگی دی کتاب اج رب العالمین گلے دے اندر لٹکا دیں گے۔ ایک بندے دی عمر 50 سال 60 سال 70 سال 100 سال 150 سال او دے وچ نیکیاں بھی نے، گناہ بھی نے، نمازاں بھی نے، روزے بھی نے، حج بھی نے، صدقے بھی نے، خیراتاں بھی نے، ہر شے وے تے اے دا نامہ اعمال اے دے گلے چ لٹکایا جائے گا، کیویں ہو سکتا ہے؟ آندہ میں دے تے پھر تحقیق کی تھی، زمین دے اندر اے رب نے قوت پیدا کی تھی ہے کہ تیری زندگی دی ایک ایک حرکت زمین دے اندر جذب ہوندی جا رہی ہے۔ زمین تیرے تمام حرکات و سکنات اپنے اندر جذب کر دی جا رہی ہے۔ زمین نے تے جذب کرنا ہی کرنا ہے اور تیرا میرا جسم ہی تیرا میرا نہیں رہنا، ساڈا جسم ہی ساڈا نہیں رہنا۔ اللہ ذل جلال فرماندے نے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون۔ تیرے خلاف تو آنا میں بڑا جڑے جسم واسطے بڑیاں بڑیاں محنتاں کرنا، ہتھانو محفوظ رکھن واسطے، اپنے چہرے دی ٹکی نو محفوظ رکھن واسطے آلہ تو آلہ کریمہ استعمال کرنا، آلہ تو آلہ قسم دے پاؤڈر استعمال کرنا، آلہ تو آلہ میک اپ دا جناب سارا سلسلہ او دے واسطے کوشش کرنا، اپنے چہرے دی حفاظت کرنا، ہتھاں تے پیراں دی حفاظت کرنا۔ اور یارا جنہ ہتھاں تے پیراں واسطے انیاں اللہ دیاں نافرمانیاں کر کر کے انہوں سردیاں تو بچانا، انہوں گرمیاں تو بچانا، اے ہاتھی تیرے نہیں، اے پیری تیرے نہیں۔ الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون۔ قیامت
قیامت دے دن انسان دی زبان تے مور لگا دیتی جائے گی. وڈیا چاترا تے بڑیا سیانیا ادھر منہ کردا تے 100 بندے نو مطمئن کر لیندا, ادھر منہ کردا تے 1000 بندے نو مطمئن کر لیندا. بڑا چاتر ہے, بڑا چرب لسان ہے. اللہ فرماندے نے آج تیری زبان تے اساں موراں لگا دینیاں نے, اینا زباناں تے تالے لگا دیتے جان گے. اللہم لا تجعلنا منہم. اللہ اسی بڑے ہی گناہگار تے بڑے خطا کار تے سیاکار ہاں. سونیا تینو تیری رحیمی تے کریمی دا واسطہ ہی قیامت دے دن ساری دنیا دے سامنے سانو ذلیل نہ کرے. الیوم نختم علی افواہہم, زبان تے تالے زبان تے موراں لگ گئیاں نے تے اے دے خلاف اے دے ہاتھ بولن لگ پیا نے. ربا انہیں فلاں بندے نہ میرے ذریعے ظلم کیتا, اونوں تھپڑ ماریا, اونوں مکہ ماریا, او دے تے ظلم کیتا, اے دے تے زیادتیاں, ہاتھ گواہی دین لگ پیا نے. اللہ فرماندے نے تے تیرے پیر بھی تیرے نہیں رہے, تیرے خلاف گواہی دے رہے نے. اللہ ساڈے نال چل کے فلاں شراب دے اڈے تے گیا, ساڈے نال چل کے فلاں جوا خانے تے گیا, ساڈے نال چل کے فلاں بدکاری تے زنا دے اڈے تے پہنچیا. اور سونیا ہاتھ تیرے مخالف, پیر تیرے مخالف نے, تے ایک ایک ادا تیری میری لکھی جا رہی ہے. کرامن کاتبین یعلمون ما تفعلون. اور صاحب دل نے آکھے چنجوڑے ہیں تیرے موڈیاں تے بیٹھے نہیں 2 بندے خدا, تیرے موڈیاں تے بیٹھے نہیں, میرے موڈیاں تے تیرے موڈیاں تے بیٹھے نہیں. 2 بندے خدا نوٹ کر دے نے ساڑی او ایک ایک ادا. ذرا سوچ سمجھ کے ڈیری لکھا, ذرا سوچ سمجھ کے اپنی ڈیری لکھا, جیڑی حشر نو رب نے ہے دینی وخا. اوے ایویں مفت چنا عاشق نبی دا صدا, ایویں مفت چنا عاشق نبی دا صدا. پہلا سیرت تے صورت نبی دی بنا. اللہ ذوالجلال فرماندے نے میں تیری زندگی دی کتاب تیرے سامنے لے آگے رکھ دیاں گا. یہ آرڈر پتہ کی ملنا ہے, اقرا کتاب کا پڑھ لے, آپ ہی اپنی کتاب پڑھ لے. اقرا کتاب کا ساڑھے تے اعتراض نہ کری, اپنی کتاب آپ ہی پا. اچھا جنہوں نہیں پڑھنا ہوندا سوال پیدا ہوندا, جیڑا الف تو بے نہیں جاندا, انہوں عربی پڑھنی نہیں ہوندی, انہوں پنجابی پڑھنی نہیں ہوندی, انہوں سندھی تے ہندی تے بلوچی پڑھنی نہیں ہوندی, انہوں انگلش پڑھنی نہیں ہوندی. کہ آپ پڑھ لگا, ہاں ہاں اپنی زندگی دی کتاب ہر بندہ پڑھ لگا. اللہ طاقت تا ہمت توفیق عطا فرمان گے. فرمایا اقرا کتاب کا, پڑھ لے اپنی کتاب آپ ہی پڑھ لے. کفا بنفسک الیوم علیک حسیبا, آپ ہی کتاب پڑھ لے تے آپ ہی فیصلہ کر لے. تے بندہ نالے کتاب پڑھے گا تے نالے آکھے گا ہائے میری بد نصیب, لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاها. اور کیسی کتاب ہے جنہیں نہ وڈی گل رہن دیتی ہے تے نہ چھوٹی گل رہن دیتی ہے, ہر گل ہی دے اندر نقل کر دیتی گئی ہے. اللہ اللہ
پروانےوں قرآن دیو قرآن دا ایک اور مقام سماعت فرما لو میرے تے تہاڈے پیر و مرشد آمنہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ تے قرآن پاک نازل ہو رہا تے میرے آقا علیہ السلام دے ذریعے دسیا کہ اعمال نامیاں نو تولیا جانا ہے عملاں دا وزن کیتا جانا ہے اللہ ذوالجلال فرماندے نے فمن ثقلت موازینہ اعمال نامے تلن لگے دے فمن ثقلت موازینہ فاولئک هم المفلحون ومن خفت موازینہ فاولئک الذین خسروا انفسهم فی جہنم خالدون فمن ثقلت موازینہ اللہم اجعلنا منہم اللہ اینا خوش نصیبان دے نال سانو بھی شامل فرما لے فمن ثقلت موازینہ فاولئک هم المفلحون جنہ دا نیکیاں والا ایمان والا پلڑا پاری ہو گیا اللہ انہاں نو کامیاب فرما دیں گے تے فرمایا ومن خفت موازینہ تے جنہ دا نیکیاں والا پلڑا ہولا ہو گیا تے گناہاں تے برائیاں والا پلڑا پاری ہو گیا فاولئک الذین خسروا انفسهم او بد نصیب جہنم دا بالن بن جان گے تے کاٹا ہی کاٹا اونا دا مقدر بن جائے گا ہن ایک دن ہائے میرے آقا علیہ السلام ارشاد تے آپ بیان فرما رہے ہیں اینا پل ایڈا وڈا جو پلڑا ہے کہ ایک پلڑے چ زمین و آسمان سے ما جائے تے سونیا اس پلڑے نو نیکیاں نال کیویں بھریا جائے گا کیویں اس پلڑے نو اسی نیکیاں نال بھرپور کر سکنے کائنات دے امام علیہ السلام دا ایک فرمانے گرامی نوٹ فرما لو آپ فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ دا دربار لگا ہوئے گا تے ایک بندے دے 99 دفتر کنے 99 دفتر بڑے بڑے رجسٹر اینج سامنے بیان ہے رب اگے کو مشکل ہے شیطان تے آندہ ہے نا 60 70 80 90 سال اینے زندگی دے عمل نیکیاں بدیاں کنے پوچھنا ہے تسی دور نہ جاؤ ایک دور سی جنہ کو اساں بیکھے ہے بہت ہی لمبی پرانی گل بھی نہیں یا 20-30 سال دے اندر اندر سائنس نے کنی ترقی کا ایک دور سی اے جڑی ٹیپ ریکارڈ ٹیپ ریکارڈ چ بندے دی آواز سیم محفوظ ہو جاندی تے اسی آندے سوئے انج بھی ہو سکتا ہے بندہ بولدا ہے تے او دی آواز ریکارڈ ہو جاندی اوہی بندہ آپ چپ کر کے بیٹھا ہے ٹیپ بولی جاندی عقل ہی نہیں سی مندی لیکن اساں ویکھے ہے اچھا ایک دور سی کہ ٹیلی فون ایتھوں بہ کے کراچی کرنا ہے پنڈی کرنا ہے اسلام آباد کرنا ہے سعودی عرب کرنا ہے تار بھی کوئی نہیں ٹیلی فون ہونڈے ہے عقل کنے دیتی ہے اللہ اور تھوڑا جا دور بدلیا وی سی آر دا دور آیا بڑیاں بڑیاں کیسٹاں مووی بنائی جاندی وی سی آر اندر محفوظ کیتی جاندی پھر تھوڑا جا دور بدلیا پھر سی ڈی دا دور آیا چھوٹی جی سی ڈی اندر پاویں 50 مولوی کٹھے کر لو پھر اور دور بدلیا ہن ایس وقت جڑی کیفیت ہے اینی کو جنی چپ ہوندی ہے جنوں
کی آندے ہو میمری کارڈ اینی کو جنی چپ میمری کارڈ او دے اندر جیبیاں دا تو سانو پتا نہیں مینوں تے کم از کم زیادہ علم نہیں جی بی اینے جی بی دی او دے اندر ڈیٹا کتنا بھی تسی محفوظ کرنا چاہو کر سکتے ہو ایڈی کو جنی چیپے تے جے رب نے تینوں اینی عقل عطا کر دیتی ہے تے رب نہیں جمع کر سکتا حساب ہونا ہی سونے حساب ہونا او دے دربار کھلونا اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام فرمان دے 99 دفتر اینج سامنے کھل رہے تے ایک دفتر جڑا جدر نظر مارے گا اے دے گناہ ہی گناہ ایدر ویندہ تے گناہ ایدر ویندہ تے گناہ سامنے ویندہ تے گناہ پیچھے ویندہ تے گناہ ہر پاسے گناہ ہی گناہ تے قبر آیا پریشان ہے تے اللہ ذوالجلال فرمان دے نے او یا جننے گناہ نے اے تیرے ہی نے جی میرے ہی نے میرے فرشتے آنے زیادتی تے نہیں کیتے جی نہیں میں گناہ کیتے نے تے تیرے ملائکہ نے جو لکھیا حق لکھیا تے سچ لکھیا کیا میرے فرشتیاں نے کوئی ظلم تے نہیں کیتا کوئی وعدہ کوئی کاٹا تے نہیں کیتا جی مالک نہیں اینا جو لکھیا صحیح لکھیا اللہ اللہ تے رب العالمین فرمان دے نے ہن بندہ تے اپنی طور تے لڑکھڑا گیا گھبرا گیا پریشان ہو گیا کہ میرے واسطے ہونے ہی آرڈر ملے گا اینو اٹھا لو تے جہنم دے اندر پٹھیاں کر کے سڑ دیو لیکن اللہ ذوالجلال فرمان گے اے میرے بندے آ ایک کاغذ دا ٹکڑا رہ گئی اے بھی نال لے جا جا عمل کرا وزن کرا جا کے عملان دا یا اللہ 99 دفتر گناہاں بھرے نے تے اس ٹکڑے دا والا کی بنے گا اس ٹکڑے دی کی حیثیت اللہ فرمان دے نے میں کسے تے ظلم نہیں کردا فلا تظلم نفس شیئا اللہ ذوالجلال کسے تے ظلم تے زیادتی نہیں کر دے فرمایا لے جا ایک کاغذ دا ٹکڑا لے کے گیا عملان دا وزن ہون لگا تے سارے 99 ایک پلڑے تے ایک کاغذ دا ٹکڑا ایک پلڑے اندر تے نیکیاں بدیاں دا ترازو ہون لگا تے ایک کاغذ دا ٹکڑا تے انہوں وزنی کر کے سارے 99 دفتر گناہاں دے ہلکے کر دیتے گئے رب کسے تے ظلم کر دے نہیں اچھا اس کاغذ دے ٹکڑے تے لکھیا کیے فرمایا اشہد اللہ الہ الا اللہ سبحان اللہ اشہد اور تو زندگی چے ایک دفعہ پڑھے زندگی اندر ایک دفعہ پڑھے اشہد اور کوئی نیکی نہیں بس ایک دفعہ پڑھے اشہد اللہ الہ پڑھ لو ہو رہے اجدہ پڑھے ہی کام آ جائے لا الہ ایک وارم پڑھے آسے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ
ایک واری پڑھے تے اخلاص نال خالص نیت نال کاموں کی والے ہو تے اردا گرد تو آن والے ہو ایک گال ذہن چ رکھو میں اکثر کہا کرنا وا اللہ ذوالجلال والی کرام زندگی دا ایک دفعہ پڑھیا او دا مول پا دیں گے لیکن شرط اے وے کہ اے دے نام عمال وچ شرک نہیں ہونا چاہیے دا شرک میرے رب نو وارا کھاندا اور شریک تینو شریک مینو وارا نہیں کھاندا ہاں ہاں شریک دے صاحب اقتدار نو اپنے اقتدار چ وارا نہیں کھاندا اور ملکاں دی گل چھڈو محلے دے کونسلر نو اپنا شریک وارا نہیں کھاندا او تے بادشاہاں دا بادشاہ میرے رب نو بھی شرک وارا کھاندا اللہ ذوالجلال فرماندے نے اسیں کسے تے ظلم نہیں کرانگے اللہ ہونے اے جیڑا ایڈا وڈا ترازو ہے سونے اس ترازو نو پرنا کینجے تے جگان دے پیر رب دے حبیب علیہ السلام دا فرمان سن لو آپ فرماندے نے جیڑا بندہ ایک دفعہ پڑھ دے الحمدللہ خدا دی قسمیں رب بڑا ہی مہربان بڑا ہی مہربان ماں رس جائے ایڈی چھیتی نہیں مان دی باپ رس جائے چھیتی نہیں ماندا پرا ویر ساتھی یار رس جائے چھیتی نہیں ماندا جیڈی چھیتی میرا رب مان جاندہ ہے اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے ایڈا مہربان سونے اس ترازو دے پلڑے نو پرنا کہنے فرمایا بندہ ایک واری زبان تو آندہ الحمدللہ جس پلڑے وچ زمین تے آسمان پورے آ سکتے نے تیرے ایک دفعہ الحمدللہ کہنال اللہ اس پلڑے نو نیکیاں نال پار دیں گے یہ دلہ بڑی مہربان ہستی اور کیڑی ہو سکتی ہے اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام نے عمال دسے نے جنہ عملانا نیکیاں والا پلڑا پاری ہو جائے گا پرے آ جائے گا کائنات دے امام علیہ السلام ایک دن مسجد تشریف لے جان لگے حضرت مادی جویریہ رضی اللہ تعالی عنہ ساڑی اممہ جان نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ اللہ جتھے ساڑیاں ماما لیٹیاں نے اونا تے رحمت دا می نازل فرما ماں جی اپنی جگہ نماز والی جتھے نماز ادا فرمان دیا سر نبی علیہ السلام مسجد گیا ماں جی اتھے بیٹھیاں نے یعنی سنتاں پڑھ رہیاں نے نماز پڑھ رہیاں نے نبی علیہ السلام نماز پڑھ کے واپس تشریف لے آئے اشراق پڑھی واپس آئے تے ماں جی جویریہ اجے بھی اتھے ہی بیٹھیاں عبادت کرن رہیاں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے جویریہ اودوں دی بیٹھی ہے جی حضور اودوں دی بیٹھی ہیں عبادت کرن رہی تے نبی پاک علیہ السلام فرمان دینے جویریہ تو اودوں دیئے تھے بیٹھی ہیں تے میں آ بھی گیا تے جنی اس ٹائم وچ تو عبادت کی تھی میں چند کلمے پڑھے نے تے تیرے سارے عملہ نالوں بہتے رب دے دربار وچ وزنی ہو گیا نے چند کلمے نے کیڑے ہن نبی پاک دی زبان نبوت تو سن لو آپ فرمان دے نے سبحان اللہ و بحمدہ
سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رضا نفسہ و زینت عرشہ و مداد کلماتہ۔ اے پیاری جویریم تو اینی دیر عبادت دے اندر گزار دیتی ہے، پر اے چند کلمے پڑھن نال نام عمال تے عملاں دے اس بھاری پلڑے دے اندر اگر انہاں نو پایا جائے تے تیری ساری عبادت نالوں بہتے وزنی ہو جائیں گے۔ ہن سانو تے اینا چیزاں تے اینا کماں واسطے فرصت ہی نہیں نا، حالانکہ اشراق دی بڑی اہمیت نبی علیہ السلام نے بیان فرمائی ہے۔ نبی پاک علیہ السلام فرما دے نے جیڑا بندہ اشراق دی نماز پڑھ یعنی فجر دی نماز پڑھ دے، بلکہ میں تھوڑا جا تو انو اس تو بھی پیچھے لے جا، کائنات دے امام علیہ السلام نے فرمایا جیڑا بندہ فجر دی نماز جماعت نہ ادا کر دے بڑی خوش نصیبی ہے، یا اے بندہ پہلا عشاء دی نماز با جماعت ادا کر دے تے پھر سو جاندے۔ نبی پاک علیہ السلام دی عادت مبارکہ عشاء دی نماز تو بعد گپاں نہیں لگاندے، نبی پاک نے اجازت نہیں دیتے۔ اسی دے ساری رات ساڑی بد قسمتی ہے کہ ساری رات آپس دی اندر گلاں باتاں اور جناب کتے لغویات، کتے گانے، کتے ڈرامے، کتے فلماں ویندیا رات گزر جاندی۔ فجر دی اذان دا ٹائم ہوندا ہے، بتیاں بند کر کے سو جاندے نے، تیری قسمت سو گئی، بے نصیبہ تیرا مقدر سو گیا کہ تیری فجر دی نماز ضائع ہو گئی۔ نبی پاک علیہ السلام فرماندے نے جن نے عشاء دی نماز جماعت نہ پڑھ لئی سو گیا آگے، کوئی ضروری بات ہے کر لے، کوئی قرآن و سنت دی محفل ہے او دے اندر حصہ لے لے، با مقصد جاگنا۔ نبی پاک فرماندے نے عشاء دی نماز پڑھی تے پھر اس قسمتاں والے نے فجر دی نماز بھی جماعت نال ادا کی تھی، چھوڑے ہو کی لبے گا؟ آپ فرماندے نے جن نے عشاء دی نماز جماعت نال پڑھی ادھی رات دی عبادت دا اللہ اینو ثواب عطا فرما دیں گے، ادھی رات دی عبادت دا۔ تے جیڑا بندہ اگوں اٹھ کے فجر دی نماز بھی جماعت نال ادا کر دے، اللہ انہوں ساری رات دی عبادت دا ثواب عطا کر دیں گے۔ آپ ستا ہے، موجہ نہیں لگ گئی ہے، ستا ہے، نماز تے او جڑی پڑھنی ہے، فرض ہے انسان تے میرے ذمہ تیرے ذمہ فرض ہے، تے جے او ہوئی جماعت نال عشاء نال پڑھے پھر فجر نہ پڑھے، آپ ستا تے دے نام اعمال وچ فرشتے عبادت ہی لکھی جاندے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمانے گرامی، پھر جڑا بندہ فجر دی نماز پڑھ کے اپنی جگہ بیٹھا رہندا ہے، سانو تے انج کالی پئی ہوندی ہے سلام پھیر دیاں، انج باہر دوڑنے جویں تھلے کو سلام آ گیا۔ تے نبی علیہ السلام نے حالانکہ فرمایا کہ نماز پڑھ کے سلام پھیر کے جنی دیر تک بندہ اپنی جگہ تے بیٹھا ذکر کردہ رہندا وظیفے پڑھدا رہندا، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فرشتے اے دے واسطے اللہ کو لو بخشش دیاں دعاواں کر دے رہندے نے۔ اے بندہ آیا انہیں فجر دی نماز پڑھی اپنی جگہ تے ہی بیٹھا رہا ذکر اذکار کردا رہا پیارے پیغمبر دے دسے وظائف پڑھدا رہا قرآن دی تلاوت کردا رہا سورج نکل آیا سورج پوری طرح نکل آئے وہ 10 12 15 منٹ بعد دے اندر وقفہ پا کے تے اپنی اسے جگہ تے ہی 2 رکعتاں نماز اشراق پڑھ لیں 2 پڑھ لے 4 پڑھ لے اے اللہ دے پیارے نبی جی لبے گا کی
عمل تھوڑا اللہ دی قسم اجر بڑا دے سونیوں لبے گا کی میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے کنا کو ٹائم ہے فجر دی نماز آج کل تقریباً 5 بجے ہو رہی ہے کتے کو 2-4 منٹ ود کٹ ہو رہی ہے سورج تقریباً 5:45 بجے یا 5:50 تے سورج نکلتا ہے یعنی یہ دا مطلب ہے کہ 1.25 گھنٹہ یا زیادہ تو زیادہ 1 گھنٹہ جات سمیت بنتا ہے تے 1 گھنٹہ نماز بھی پڑھی ہے ذکر اذکار بھی کیتے قرآن دی تلاوت بھی کیتے 1 گھنٹہ بمشکل بند ہے تے سونیوں لبے گا کی میرے آقا فرماندے نے ایک حج تے ایک عمرے دا اللہ اس بندے نو ثواب عطا فرما دیندے نے ایک حج تے ایک عمرے دا اللہ انہوں ثواب عطا فرما دیندے نے ایک اور عمل بھی پلے بن کے لے جاؤ نبی پاک علیہ السلام فرما دینے 2 عمل ایسے نے اگر کوئی بندہ کر لے تے اللہ اس بندے نو جنت ویچ داخل فرما دیں گے اور ایک خود نبی علیہ السلام نے فرمایا آپ فرما دینے ہے بڑے سوکھے نے پر کر دے بڑے کٹ لوگ نے نبی پاک نو بھی تے پتہ ہی ہے نا بھی جو کچھ انسان کالیاں کردہ ہے آپ فرماندے نے کرن والے بندے کٹ نے لیکن عمل بڑے وڈے نے اگر بندہ ہمیشگی دیتے کرے مسلسل عمل کرے آپ فرماندے نے اللہ اس بندے نو جنت دے اندر داخل فرما دیندے نے سونے کیڑے عمل نے 2 عمل نے پلے بن لو لکھ لو نوٹ کر کے لے جاؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ہر نماز دے بعد 10 مرتبہ پڑھ دے سبحان اللہ ایک روایت ہے وہ ہوندی ہے نا اور روایت بھی اپنی جگہ ٹھیک ہے کہ ہر نماز دے بعد 33 دفعہ سبحان اللہ 33 دفعہ الحمدللہ ایک روایت دے مطابق 33 دفعہ اور ایک روایت دے مطابق 34 مرتبہ اللہ اکبر اور روایت بھی اپنی جگہ صحیح ہے لیکن اس روایت دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے جڑا بندہ ہر نماز دے بعد 10 مرتبہ پڑھ دے سبحان اللہ 10 واری پڑھ دے الحمدللہ وہ کو پارا ہو لئی ہوئے ہے نا 33 تو 10 تے آگی نا گل 10 مرتبہ پڑھ دے سبحان اللہ 10 واری پڑھ دے الحمدللہ 10 واری پڑھ دے اللہ اکبر مسلسل ہمیشگی یہ دیتے کر دے ایک تے دوسرا عمل آپ فرماندے نے رات سون لگیا جدوں اپنے بستر تے جا کے بوے تے اودوں کی کرنا ہے 33 دفعہ سبحان اللہ یہ نبی پاک علیہ السلام نے فرمایا شیطان بھی تے اپنا پورا ٹیل لاندا ہے نماز تو بعد بندے نو ایسا کام چیتا کرائے گا اے نا سجا ویکھیا نا کھبا ویکھیا سلام پھیریا شوٹ وٹی ہر شے بھول گیا وظیفے بھی رہ گیا سارا کچھ بچے ہی رہ گیا نبی علیہ السلام فرماتے ہیں شیطان بندے نو بھلا دیندا ہے بندہ کسی نہ کوئی ایسا کام مینوں یاد کرا دیندا ہے تانوں پتہ ہے جیڑی شے اونج نہ یاد آوندی ہوے نماز وچ یاد آ جاندی بھلی شاہ نماز یاد آ جاندی تے نبی پاک علیہ السلام فرماندے نے شیطان بھلان دی کوشش کردا رات سون لگیا بستر تے پے کے یا لمے پے کے 33 دفعہ سبحان اللہ 33 دفعہ
الحمدللہ، چوتھی مرتبہ اللہ اکبر، یا 33 وارا اللہ اکبر، تے آخری دفعہ کہنا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر۔ اے 33 مرتبہ، 33 کنے ہو گئے؟ 99 تے آخر تے 100 دا عدد پورا کرنا ہے۔ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، اے پڑھنا۔ میرے آقا فرماندے نے ہر نماز دے بعد 10 مرتبہ، تے رات سون لگیا 33 مرتبہ۔ جیڑا بندہ اے دیتے ہمیشگی کر دے، اللہ اس بندے نو جنت وچ داخل فرما دیں گے۔ اللہم جعلنا منہم، اللہ سانو بھی انہاں لوگاں شامل فرما دے۔ میں قربان جاواں میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے جدو جہنمیانو جہنم چ داخل کر دیتا جائے گا تے جنتیانو جنت چ داخل کر دیتا جائے گا، تے منادی کرنے والا فرشتہ منادی کرے گا، اعلان کرے گا، جنتیوں جی جناب، فرمایا اللہ اپنا ایک وعدہ تواڈے نال پورا کرنا چاہندے۔ اوتھے جنتی پتہ کی کہن گے جڑی گل میں سمجھانا چاہنا، جنتی آکھن گے ایس تو ود کے اللہ دی ساڈے تے مہربانی کی ہو سکدی ہے کہ انہیں ساڈا عملہ نیکیاں والا پلڑا بھاری کر دیتا۔ نیکیاں والا پلڑا بھاری ہویا تے تائیں جنت چ گئے ہیں نا۔ او اللہ ذوالجلال دے پیارے جنتی آکھن گے ایس تو ود کے اللہ دی مہربانی کی ہو سکتی ہے، انہیں ساڑے عملہ والا پلڑا بھاری کر دیتا ہے تے ساڑے چہریاں نو روشن کر دیتا ہے۔ اور نبی علیہ السلام نے فرمایا نا کہ جنت وچ جان والا پہلا گروہ پہلی جماعت جڑی ہے انہاں دے چہرے انج چمک دے ہون گے جویں 14ویں رات دا چن چمکدا ہے پیا۔ اینی رب نے مہربانی کیتی ہے، نیکیاں والا پلڑا ساڑا بھاری کر دیتا ہے، چہرے ساڑے روشن کر دیتے نے، جنت میں سانو داخل فرما دیتا ہے۔ اس تو ود کے ہو رب العالمین نے کی سانو اپنی نعمت عطا کرنی تے اللہ ذوالجلال والی کرام اپنے سارے نورانی پردے ہٹا کے تے جنتیانو اپنا دیدار کروا دیں گے۔ سارے نورانی پردے ہٹا کے تے اللہ جنتیانو اپنا دیدار کروا دیں گے۔ بلکہ ایک دوسری روایت ہے، نبی پاک علیہ السلام فرماندے نے کہ اللہ نہ جنتیانو مخاطب کر کے فرمان گے آج تو بعد خوش ہو جاؤ، میں تواڈے تے کدی ناراض ہی نہیں ہوواں گا۔ ایتھے اسی نکی نکی گل سوچ سمجھ کے قدم رکھنے، نماز نہ پڑھی رب ناراض ہو جائے گا، روزہ نہ رکھیا رب ناراض ہو جائے گا، جوا کھیلیا رب ناراض ہو جائے گا، چوری کران گے رب ناراض ہو جائے گا، ڈاکہ ماران گے رب ناراض ہو جائے گا، شراب پیوان گے کسے دا حق کھاوان گے رب ناراض ہو جائے گا۔ اللہ فرماندے نے خوش ہو جاؤ، آج دے بعد میں تواڈے تے ناراض ہونا ہی نہیں۔ دعا کرو اللہ اینا لوگ ہیں سانو بھی شامل فرما دے۔ اور بڑا پیارا مقام تے بڑا پیارا ماحول جتے اللہ اپنے بندیاں نو انج مخاطب فرما رہے نے، اور صاحب دل نے بڑی پیاری اپنے انداز ترجمانی کیتی ہے، آندہ وچ جنتاں دے عجب نظارے ہونگے۔
وچ جنتاں دے عجب نظارے ہونگے او دی رحمتاں دے چل دے فوارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے او دی رحمتاں دے چل دے فوارے ہونگے پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی سدا رہن والی جوانی ہوے گی ذائقے مچھی دے لذیذ تے قرارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے تے فرماتے نے داڑھی مچھ کولوں شکل بے نیاز ہوے گی جردن حدیث دے جڑے الفاظ نے نا جردن مردن سارے کلین شیپ ایدہ مانا جردن مردن مچھ بھی کوئی نہیں تے داڑھی بھی کوئی نہیں داڑھی پر او دے واسطے ضروری ہے بھی ایتھے منہ تے کو شہر رکھ حوض کوثر تے نبی پاک پہچان لین اپنا ہی آیا ہے او نہ ہوئے اتھے جائیے تے حضور پہچانن تو انکار کر دیں شکل تے تیری ساڑھے ارگی نہیں جاب دی شکل انج دی بنائیے قیامت نو مصطفیٰ حوض کوثر تے پہچان لیں داڑھی مچھ کولوں شکل بے نیاز ہوے گی حسن یوسف دا داود دی آواز ہوے گی 32 سالاں دے جوان اوتے سارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے کھاندے ون تے سونے اوتے پھل ہونگے کھاندے ون تے سونے اوتے پھل ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے 1.25 لاکھ نو تولا ہے سونا اوتھے سونے دیاں اٹاں تے چاندی دیاں اٹاں دے محل بنے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے وچ کستوری والے لگے ہوئے گارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اللہ ذوالجلال والاکرام فرما رہے ہیں والوزن یومئذ الحق فمن ثقلت موازینہ فاولئک هم جنہ دا پلڑا نیکیاں والا وزنی ہو گیا بھاری ہو گیا اے کامیاب نے تے